قمر بھائی، مہر نوید، اس دو مینوں شعر آکھن۔ او ہک واقعہ ہویا سکول وچ، بچے مار دتے آنے۔ اس حوالے نال دو شعر ہن کہ اس واقعے توں بعد نا بچہ سکول جاندا پیا قبلہ، تے پیو پتر دی ہک گل ہوئی ہے قمر بھائی، کہ پیو، چوہدری ناصر انجم وڑائچ صاحب، پیو روندا ہے، بچہ بستہ چا کے آکھے، کجھ نہ بول میں تاں ویساں۔ پیو روندا ہے، بچہ بستہ چا کے آکھے، کجھ نہ بول میں تاں ویساں۔ نالے ماں نوں آکھ چا سینے لا کے، مینوں سدے نہ ڈھول میں تاں ویساں۔ اور اجے دھرتی ماں دے پتر موجود ہن، ماں کرے نہ ہول میں تاں ویساں۔ او مینوں پیسے نہیں متاں دشمن ٹکرے، ابا دے پستول میں تاں ویساں۔ ہو گیا جی۔ کسے والدہ نوں دسیا کہ آہ کجھ ہو گیا ہے۔ ماواں دے دل کدن منیندن۔ جیہڑی ماں دی گل آ کہ جیہڑے مک گئے ماں دے کملی آکھے، فی الحال سکولوں نہیں آیا۔ وت آکھے کھیڈ ای لگ گیا ہوسی، ہویا بال سکولوں نہیں آیا۔ اور بھلا بالاں نوں ہی کوئی تنویر مریندا ہے۔ کرے خیال سکولوں نہیں آیا۔ پچھے رو کے ہٹدیاں بالاں توں، میرا لال سکولوں نہیں آیا۔ اور پتہ کون ہے جتیا، قمر بھائی، پتہ کون ہے جتیا، ہریا کیہڑا ہے؟ کیندی سوٹی کیندے ہتھ آئی اے؟ گتی دیس نوں نے رب جانے پئی لوٹی کیندے ہتھ آئی اے۔ اور کئیں اپنا لیکھ سنوار لیا اے، کیندے قسمت کھوٹی ہتھ آئی اے۔ ساڈے بھوئیں تے ڈگ تنویر جو رب ہن، پتہ روٹی کیندے ہتھ آئی اے۔ اور ٹھڈے کھاوی روز ضعیف پیو، قمر بھائی، ٹھڈے کھاوی روز ضعیف پیو، ہتھ سوٹی منگدا مر جاوی۔ تیرے گھر ای تیری دھاڑ اپنی، گتے لوٹی منگدا مر جاوی۔ اور لگی سر تنویر وچھوڑیاں دی، پھٹے جوٹی منگدا مر جاوی۔ شالا غربت رب سائیں بچڑا دیوی، شالا روٹی منگدا مر جاوی۔ جی، دو شعر تے میں آخری سنا کے پئی لگا جاساں۔ جی، سنائیندا پیا کہ ذمے کیوں لائیں کہیں دے اجڑن اپنا، ذمے کیوں لائیں کہیں دے اجڑن اپنا، انجے سیت نوں سجھ گئی ہوسی۔ اوہدے نکھڑن دی سر دل کملے نوں لگ کجھ نہ کجھ گئی ہوسی۔ اور تنویر کائنات دی رونقاں اچ تیری ذات تاں بجھ گئی ہوسی۔ توں تاں سوہنیا میریاں عرش تے بہہ کے چلو خلقت رجھ گئی ہوسی۔ بس کرو جی۔ حافظ جی، کوئی حافظ اظہر صاحب، او بھائی اگے نکے ہک میں شعر آکھیا، پتہ نہیں ہن مینوں چیتا آ جاوے۔ جی بسم اللہ۔ راج صاحب، چیتے چ کھلوتا ہے کہ انعام تیرے نوں کی آکھاں، کلا ڈر نہیں ڈردا ویچ آیا ہے۔ میری سوچ دا غیرت مند گبھرو تنویر الردا ویچ آیا ہے۔ پتہ نہیں گل کیندی ہے جی۔ میری سوچ دا غیرت مند گبھرو تنویر الردا ویچ آیا ہے۔ اور تیرا شام دی قیدن، معاف کریں، فرمان وسردا ویچ آیا ہے۔ جیندی کھیڈ بنائی آئی سر دی پگڑی، میری دھی دا پردہ ویچ آیا ہے۔ اور آخری شعر جیہڑا بھائی ہوری حکم دیندے پئے ہن کہ دھیاں کداں کئی لاہنے منگدیاں ہن، دھیاں کداں کئی لاہنے منگدیاں ہن، کداں آہدیاں ہن انصاف چا کر۔ چنی اکثر کملیاں آکھنا لاہ کے، جتی اپنی بابلا صاف چا کر۔ اور تنویر پرانیاں چڑیاں دے، تنویر پرانیاں چڑیاں دے بھاویں ہر ہک سوچ خلاف چا کر، انہاں حشر دیہاڑے مڑ وی آکھنا ہے، میرا پیو اے، اللہ معاف چا کر۔ بھائی حافظ عابد اداس صاحب، کہ میرے نوید بھائی، میرے قلم مرید دا مرشد ساغر، میرے قلم مرید دا مرشد ساغر، سن میرا حال میں آ نکلاں۔ سن میرا حال میں آ نکلاں، واہ واہ کے میریاں پپڑیاں نوں ہن چھوڑیا گال میں آ نکلاں۔ اور تنویر جہان دی اج وی اے، اوہا سگویں چال میں آ نکلاں۔ ہتھ جوڑ کے ہاں دیاں ہسڑاں لیندن، چوں ٹکیاں نال میں آ نکلاں۔ اللہ کری پچیا رہے، چلو سنا دینا۔ او میاں انج ہے۔ بڑے۔ او قمر بھائی، تیرے جیہے سانگے ہون تاں بہوں کجھ نہیں رہندا۔ ہن پیارے بھائی، انج ہے بھائی، ہر بندے اللہ پاک توں کجھ نہ کجھ منگیا، میں وی کجھ منگ لیا۔ کی منگیا؟ کہ جیندا جیندا سجن اے اسے نوں پچیا رہے، پر اوہدے راہ تے بھجن تاں دے چا۔ پر اوہدے راہ تے بھجن تاں دے چا۔ لت رہے تنویر شریکاں تے، توڑے بھرم تے گجن تاں دے چا۔ اور میرے وانگ نہ نت تڑکیندا رہے، ملاقات تے وجن تاں دے چا۔ مینوں نہ دے رب سائیں کے ہویا اے، میرے سجن نوں سجن تاں دے چا۔ صدام بھائی، آخری شعر، اگے وی تہاڈے آکھن تے وعدے خلافی ہو گئی، کہ کل رات دی گل اے، اپنی ڈھونڈ اچ انجے نظر بھنوائی اسمان تے میں، کے گڈیا چاونا کے پوسی اللہ پاک دے پاک جہان تے میں۔ تنویر سفر کوں ٹانگے اچ جداں اپڑیا ونج اسمان تے میں، ہم جنس رلا لئی ہر شے جد، پچھاں بچ گئے کجھ ارمان تے میں۔ جناب عرفان قمر سرو والیاں سٹیج تے آ کے اپنا